والصلاة والسلام على رسوله الكريم وعلى آله وأصحابه أجمعين. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إذ يمكر بك الذين كفروا ليثبتوك أو يقتلوك أو يخرجوك يمكرون ويمكر الله والله خير الماكرين. آمنت بالله صدق الله مولانا العظيم. ربي اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. درود شریف پڑھیے سب حضرات. الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلى آلك واصحابك يا سيدي يا حبيب الله. الصلاة والسلام عليك يا سيدي يا رحمة للعالمين وعلى آلك واصحابك يا سيدي يا محبوب رب العالمين. انتہائی واجب الاحترام بزرگوں، دوستوں، نوجوان ساتھیوں، قرآن کریم برہان رشید دی ایک آیت مقدسہ آپ حضرات کے سامنے پڑھنے کا شرف حاصل کیتا ہے. احکم الحاکمین نے اس آیت مقدسہ کے اندر اسلام کے خلاف ایک میٹنگ ہو رہی سی، اس کا ذکر فرمایا. مکے کے اندر دار الندوہ اس کے اندر میٹنگ ہوئی کہ اسلام دن بدن بڑھتا جا رہا ہے. اسلام دی عظمت نو کٹان واسطے کوئی نہ کوئی منصوبہ تیار کیتا جائے. محمد ابن عبداللہ ایک دین دا اعلان کیتا ہے جیڑا بھی او دے متھے لگدا ہے کلمہ پڑھ کے پھر اس تا ہی ہو کے رہ جاندا ہے. کفر لرزہ برندام رہا. کفر نے اس وقت بھی سر جوڑ کے اسلام دے خلاف میٹنگاں کیتیاں. کوئی ایسا مشورہ دیتا جائے کہ اسلام دی روک تھام جڑی ہے وہ ہو سکے، کلمہ پڑھن والے زیادہ بڑھ نہ سکن. لیکن یاد رکھو فانوس بن کے جس کی حفاظت ہوا کرے وہ شمع کیسے بجھے جسے روشن خدا کرے. جس کا حامی و ناصر محافظ اللہ ہوئے اس نو کوئی لتاڑ نہیں سکتا. نبی کریم صلی اللہ علیہ وسلم نے اعلان کیتا لا الہ الا اللہ
سب بتاں دی نفی کر کے ایک خدا دا اعلان کیتا، توحید دا اعلان کیتا۔ کفر نے سر جوڑ لے۔ یہ مطلب ہے ہر دور دے اندر اسلام دے خلاف سازشاں ہوندیاں آئیاں اور اللہ تعالیٰ انہوں نے نیست و نابود کردا رہا۔ ہر دور دے اندر اللہ تعالیٰ نے حق دا بول بالا فرمایا ہے اور آئندہ بھی انشاءاللہ بول بالا فرمائے گا۔ وہی رحمت تو مایوس نہیں ہونا چاہیے۔ یہ ہن کفر کٹھا ہو گیا سارا۔ مورخین سیرت نگارہ لکھے ہے، یہ ابو جال بھی آیا، ابو لہب بھی آیا، عتبہ، عتیبہ، شیبہ، ولید بن مغیرہ، حکیم بن حزام جیسے لوگ بھی آئے۔ ساری کٹھی ہو کے اس اسلام کے خلاف رائے دے رہے ہیں۔ مفسرین بیان کرتے ہیں جس ویلے جی میٹنگ ہو رہی سی، آگے آغاز ہی ہویا سی تے دروازہ کھٹکھٹایا، کسی نے دستک ہوئی، پوچھا کون ہے؟ دروازہ کھولیا گیا تو ایک سفید داڑھی والے بابا جی وہ تشریف لے آئے۔ انہوں نے کہا کلے میٹنگ نہ کرو، سانو بھی نال شریک کرو، تسی سارے کلے کلے میٹنگاں کری جا رہے۔ وہ بابا کون سی؟ شیطان، ابلیس۔ بابے دے روپ دے اندر آیا، پگ بنی ہے، داڑھی رکھی ہے، ہاتھ وچ عصا پکڑیا ہے، آ گیا۔ ابو جہل نے آکھیا بندہ پرانا آ گیا، کوئی کھڑاری ہے، سیاڑا بندہ ہے، اس سانو کوئی چنگا مشورہ دے گا۔ صدارت دی کرسی ابو جہل نے دے دیتی۔ انہوں نے کہا بابا جی تشریف رکھو، اسی رائے پیش کر رہے ہیں، تسی فیصلہ کرنا، ساڈے منصف جج بن جاؤ۔ جنہ دے جج شیطان جیسے لوگ ہون، انہوں دے فیصلہ دی کی امید کی جا سکتی؟ اور یہ میں کوئی ڈائجسٹ نہیں سنا رہا، میں قرآن کریم دی نامہ پارہ سورہ انفال ہے۔ پہلی رائے یہ آئی ماد اللہ محمد ابن عبداللہ جڑا اعلان دین دا کر رہا ہے نا، انہوں کسی کمرے وچ بند کر دیتا جائے، معصور کر دیتا جائے۔ یہ جڑا صدارت دی بابا بیٹھا سی نا شیطان ابلیس، انہیں آکھیا اگر تسی بند بھی کر دو گے نا کمرے دے اندر تے ابو جہل تیرا تے بڑا تجربہ ہے، تیری تے مٹھی دے اندر کینکریاں دا کلمہ پڑ گئی ہیں تے کمرے دے اندر بند کیتا، کمرے دے در و دیوار بھی دا کلمہ پڑھنا شروع کر دیں۔ دوسری رائے یہ آئی انہوں علاقہ بدر کر دیتا جائے، دیسوں بے دیش کر دیتا جائے، علاقے جو کٹ دیتا جائے، نہ کسی نو نظر آئے نہ ساڑھے علاقے چ رہے۔ شیطان نے یہ دن بھی اختلاف کیتا، اس آکھیا جدر جائے گا لا الہ الا اللہ اعلان کرے گا، ہر طرف لا الہ الا اللہ او دا اعلان کرے گا، ایدی زبان اس طرح اثر کر دی کوئی بندہ کافر نہیں رہے گا بلکہ کلمہ پڑھ کے محمد عربی دا غلام ہو جائے گا۔ جدر جائے گا ادھر ہی اعلان کرے گا۔ تیسری رائے اور فائنل اس وچوں آراء جڑے پیش کر رہے سن، رائے دے رہے سن، انہاں وچوں ایک رائے آئی کہ اگر تسی علاقہ بدر نہیں کرنا، کمرے چ بند نہیں کرنا، پھر اس نو معاذ اللہ قتل کر دیتا جائے، سر اتار دیتا جائے، سر قلم کر دیتا جائے، نہ اعلان کرنے والا ہوئے گا، نہ ایدہ کوئی اعلان سنے گا، نہ رہے بانس نہ بجے بانسری۔ تیسری رائے قتل دی معاذ اللہ، لیکن یاد رکھ لو واللہ یعصمک من الناس، اللہ محافظ نبی کریم صلی اللہ علیہ وسلم دا، کوئی طاقت سرکار کائنات رو تلوار دے نال شہید نہیں کر سکی۔ اللہ فرماندا میں محافظ اپنی محبوب دا۔ قتل دی رائے آئی، شیطان بڑا راضی ہویا، انہاں کہا اے رائے ٹھیک ہے، اس طرح کرو 70 قبیلیاں وچوں ایک شخص جیڑا شباب رکھ دے، جوان جنگجو ہے، پاور طاقت ہے،
تلوار ہے تے تلوار لے کے آ جائے، نیزہ تے نیزہ لے کے آ جائے، برچھی ہے تے برچھی لے کے آ جائے، کلہاڑی ہے تے کلہاڑی لے کے آ جائے، جو جو گھر وچ میسر آئے لے کے آ جاؤ، یہ گھر دا معاشرہ کر لو۔ اگر یہ خاندان دے لوگ لڑنا بھی چاہن 17 دا مقابلہ نہیں کرن گے، ایک پاسے 70 قبیلے، ایک قبیلہ 17 دا مقابلہ کیویں کرے گا؟ اگر دیت دا معاملہ بھی آ جائے سارے مل کے اسی پیسے دے دیاں گے، معاملہ ختم۔ 17 دے اتے کسی دا خون دا دبا، یہ خون دا دبا نہیں آئے گا، سارے رل جاؤ، یہ گھر دا معاشرہ کرو۔ یہ میٹنگ ہو رہی سی سرکار تے سرکار دے دین دے خلاف، اللہ کریم نے فرمایا جبرائیل سدرہ چھوڑ، نالے رب دا سلام لے جا، نالے رب دا قرآن لے جا، جا کے یار نو خبردار کر، آت محبوبہ تسی اپنے کمرے وچ آرام پہ کر دیو، تواڈے خلاف میٹنگاں ہو رہی ہیں۔ جبرائیل امین آگے 600 پرہ دا مالک سرکار دی بارگاہ وچ آن کے رب دا سلام عرض کیتا، عرض کیتی آقا جانی رب تواڈا سلام کہہ کے پیغام دے رہی ہے۔ قرآن کریم اس میٹنگ دا تذکرہ کر رہا ہے، قرآن پاک اس آیت کے اندر او دا تذکرہ ہے۔ خالق کائنات نے ارشاد فرمایا، اللہ فرماتا ہے اِذْ يَمْكُرُ بِكَ الَّذِينَ كَفَرُوا لِيُثْبِتُوكَ أَوْ يَقْتُلُوكَ أَوْ يُخْرِجُوكَ يَمْكُرُونَ وَيَمْكُرُ اللَّهُ وَاللَّهُ خَيْرُ الْمَاكِرِينَ۔ اللہ فرماتا ہے جو میٹنگ کر رہے سن نا، اللہ اپنے محبوب نے خبردار کر رہے ہیں، خبردار کر رہے ہیں۔ کوئی آندہ ہے قید کر دیو، کوئی آندہ علاقہ بدر کر دیو، کوئی آندہ قتل کر دیو، لِيُثْبِتُوكَ أَوْ يَقْتُلُوكَ أَوْ يُخْرِجُوكَ۔ اللہ فرماتا ہے یمکرون وَيَمْكُرُ اللَّهُ، جب وہ مکر کر رہے تھے اللہ خفیہ تدبیر فرما رہا تھا۔ بولیے اللہ خفیہ تدبیر فرما رہا تھا جب وہ مکر کر رہے تھے۔ اللہ پاک نے انہاں دی میٹنگ نو مکر آکھیا، کافراں دے اجلاس دے اندر جو ہو رہا سی نا انہوں اللہ پاک نے کی آکھیا ہے؟ مکر آکھیا ہے۔ ان ترجمے قرآن پاک دے لے کے تسی ایتھے آ جاؤ، داعش رکھ لو تے قرآن پاک ترجمے والے لے کے آ جاؤ، تو انہوں ایک ترجمہ بچ ضرور لبے گا، جب وہ مکر کر رہے تھے اللہ بھی مکر کر رہا تھا معاذ اللہ۔ لیکن ترجمہ اعلیٰ حضرت نے کی فرمایا جب وہ مکر کر رہے تھے اللہ خفیہ تدبیر فرما رہا تھا۔ اللہ خفیہ جنہ رب نو مکار آکھیا ہے وہ اور نہیں، تے جنہ کافران دے انہ گلہ نو مکر آکھیا ہے تے اللہ دی اس گفتگو نو تدبیر اللہ نے آکھیا ہے۔ ادھا مطلب بندہ مکار ہو سکتا ہے، اللہ دی ذات انہ چیزہ تو پاک ذاتے اور او بے نیاز ذاتے۔ اللہ پاک نے محبوب نو خبردار کیتا، اللہ فرماندہ ہے واللہ خیر الماکرین، اسی بہتر تدبیر کرنے والے ہاں۔ انہوں بڑی کوشش کی تھی، مولانا ظفر علی خان صاحب نے اپنا حصہ ڈالیا ہے اس گل دے اندر۔ آپ بولے کہنے لگے نور خدا ہے کفر کی حرکت بے خندہ زن، نور خدا ہے کفر کی حرکت بے خندہ زن، نور خدا ہے کفر کی حرکت بے خندہ زن، پھونکوں سے یہ چراغ بجھایا نہ جائے گا، پھونکوں سے یہ چراغ بجھایا نہ، پھوکاں دے نال سرکار کائنات دا دین دا کام ختم ہو سکدا نہیں۔ محبوبہ تسی مکر او کر رہے نے، تسی یہ تو ہجرت فرما جاؤ۔ نبی پاک نو اللہ دا آرڈر آ گیا کہ تسی اپنا گھر چھوڑو، ہجرت فرما جاؤ۔
ہجرت کرنا بھی سنت مصطفیٰ ہے صلی اللہ نبی کریم صلی اللہ علیہ وسلم نے عرض کی تھی ربا میرے کل تینا دیا امانتہ نے فرمایا محبوب امانت دار سمجھن والے خون دے پیاسے ہو گئے جڑے تانوں دیانت دار امانت دار سمجھتے ہیں خون دے پیاسے ہو گئے اج تسی انہاں دیا امانتہ تواڈے کول تواڈا ویر علی بیٹھا ہے انہوں دے دیو تسی ہجرت فرماؤ سرکار نے فرمایا علی لبیک و صادق یا رسول اللہ فرمایا علی فلا فلا دیا امانتہ لے لے تے کافر میرے خون دے پیاسے نہیں تے تو امانتہ لے لے تے امانتہ صبح ادا کر کے نا انہاں تک پہنچا کے علی تسی بھی آ جانا حیدر قرار کے اندر رسول اللہ نے کافرہ دیا امانتہ میرے سپرد فرما دی تھی بولیے کافرہ دیا امانتہ علی المرتضی کے اندر میرے سپرد کر دی تھی نبی دا بستر تے مل علی نو گیا بستر کدھر نبی دا مل کنو گیا ہے سبز رنگ دی چادر لے کے علی المرتضی لیٹ گئے ان ٹھنڈا موسم ہے ماحول بڑا ٹھنڈا ہے میرا دل کرتا ہے میں اس ٹھنڈ نو کدی گرم آواں نہ میرا دل چاہتا ہے جی سبز رنگ دی چادر لے کے نبی دے بستر تے علی لیٹ جائے علی حق دا امام ہے تے جڑا سبز گنبد وچ اج تک نال لیٹیا ہویا ہے اس صدیق دے بارے کی خیال ہے اس عمر دے بارے کی خیال ہے جیڑا بسترے تے سبز رنگ دی چادر لے کے سو جائے گھنٹے واسطے یا ایک رات واسطے حق دا امام تے جیڑا قیامت تک یاد دینا جفیاں پا کے سوتا ہے سمجھ رہے ابو بکر بھی حق دا امام ہے عمر بھی حق دا امام ہے اسی بسترے والے نے بھی منیا اسی گنبد خضرا والے نے بھی منیا اسی منن والے ہیں پیار کرنے والے ہیں تنقید والے نہیں اسی تعریف والے ہیں اسی انکار والے نہیں اسی پیار والے ہیں سرکار کائنات نے فرمایا علی لبیک کا فرمایا سو تساں بھی آ جانا حیدر قرار کے اندر سرکار نے مینوں امانتاں دتیاں کافراں دیاں لو جی ایتھے میں فرید یا نقطہ عرض کرنا چاہنا کافراں دی امانت دا ویلا آیا اللہ نے حیدر قرار دلوائیاں نبی دے ہتھوں کافراں دی امانت علی دے چولی دے اندر اور یادو جڑی رب دی امانت مدینے والے مصطفیٰ اللہ نے صدیق دی چولی وچ پا چھڈی سی کافراں دی امانت دا امین علی بنے نہیں سمجھ آئی کافراں دی امانت دے امین مولا ایڈا ٹھنڈا مولا علی دا نام لینا ہی نہیں چاہیے مولا علی جڑے سرکار کائنات دے غلاموں ایتھے سرکار دا غلام ایتھے بیٹھا ہوئے لگدا بندہ سڑک تو ہر منصورے دی جامعہ مسجد دے اندر ہی آ جائے ایتھے بہن والے نبی پاک دے غلام نے سانو تخت ہزارے دی لوڑ نہیں نہ کوئی واسطہ شہری بمبو ردنا اسی اپنی بالک سیکھنے سانو کی لگے کسے ہور سانو کی لگے کسے سانو کی لگے کسے اور دے نال لکھاں ٹولیاں بن کے آئی سونے رلیا نہ کوئی سونے دی ٹور دے نال اوہ گڈیاں چڑھے اسمان جامل رب دا ہوندا جنہاں دا ڈور اللہ دے فضل و کرم دے نال اینا مجمع تے ساڈی ابتدائی کلمات تے سی لے جانے تے انشاءاللہ عشق رسول دی لاری دے اندر بٹھا کے نبی پاک دے مدینے پہنچا چڑھنے رب کعبہ دی قسم اٹھا کے کہنا بستر نبی دا لیٹن والا علی بابا
यंतिकु अनिल हवा इन हुवा इल्ला वह्यु यूहा। मेरे मालिक का कुरान इरशाद फरमांदा सोनिया जरा हैदरे करार नु ड्यूटियां लगा देना। सरकार दे लम्हाए मुबारक हिल गए। हैदरे करार नु काफरां दी अमानतां दा सरकार दे अमीन बना दिता। फलां दी अमानत शुरू होगी तू दे के आ जी, फलां दी अमानत दे के आ जी, फलां दी अमानत दे के आ जी। हैदरे करार कहंदे मैं सबदरा दी चादर लई, मैं नबी दे बिस्तर ते हिजरत वाली रात मिठी नींदर सौ गया। बोलो केड़ी नींदर? मिठी नींदर सौ गया। जेड़ी नींदर तो मैं तुहानू जगाना, मिठी नींदर ना सौ जाना, किते नमाज तो ना फारग हो जाया जे। हजरात मौला अली कहंदे ने नमाज का टाइम नहीं, रात का टाइम सी। मैनू सरकार ने आख्या सौ जा, मैं सौ गया। लो जी फैसला तुहाडी कोर्ट के अंदर 70 बंदे तलवारां लैके बाहर खलोते होण, अंदर नींदर आउंदी? बोलो तो सही, नींदर नहीं आउंदी। क्यों? खून सुकदा है, बीपी हाई या लो हुंदा है। की बनेगा की बनेगा? साडा तबीयत विच मचल दी है, तबीयत मचल जाती है, पाक खून सुक जाता है। लेकिन सदके जावा वो भी आशक सी मलक मुमताज कादरी लोकी ते जांदियां फांसी गाह तक घाट तक जांदियां कई बारी डिगदे ने ते उठाना पैंदा है। मलक मुमताज श्री कहंदा है हशाश बशाश चेहरा लैके मैं फांसी घाट तक गया। जल्लाद ने आख्या एक बारी अपने 6 साल के बच्चे नाल गल कर लिया। उस आख्या औलाद वाल वेखा या रब दे लाल आपना दे लाल वाल वेखा, महबूबे मुस्तफा वाल वेखा। इहदा मतलब एक आशिक जिहड़े हुंदे ना उन्हां च एक मुहब्बत वाला अंदाज हुंदा है और उहदे च करंट भी इश्के मुस्तफा दा आंदा है। अली कहंदे मैं हिजरत वाली रात नबी दे बिस्तर ते सौ गया। अली तुहानू डर ना आया कि सरकार ते चले ने? जुमला सुनना और बखील न बनना। आशक को ते आशका वाला जवाब देना। फरमाया डरे ओ जिन्ने इन्हां तो मर जाना होवे, शहीद हो जाना होवे, नाले सानू शहादत दा भी गम कोई नहीं। शहादत एक अनाम है। अली ना जामी शहादत दा अज प्याला पी सकदा है ना वैसे मौत आएगी। प्यारे अली तुहानू किवें पता है? मौत दा इलम ते अल्लाह जानदा। फरमाया अज मेरी जिंदगी दी गारंटी रब दा हबीब दे के चला गया। मेरी जिंदगी की गारंटी आमिना दा लाल दे के चला गया। सरकारे कायनात जिंदगी दियां गारंटियां दे के चले गए। ऐ हैदरे करार तो इस तरह कर, सुबह काफरा दिया अमानता ले ले, इन्हां तक पहुंचा के तू भी मेरे पीछे आ जाए। साबित होया हैदरे करार कहंदे मैं सरकारे कायनात दी इस गल ते मैनू यकीन हो गया अज रात मौत नहीं आ सकती। अली रज के सौ जा। फरमाया मैं मीठी नींदर सौ गया। मैं जनाब कंबल लिया, चादर ली, मैं लेट जाना वा। सरकार कायनात निकल लगे रब्बुल आलमीन। अगर मैं बाहर निकला तो काफर मुहासरा करके खलोती हुई ने। अल्लाह पाक ने फरमाया सोनिया अज डरना घबराना तो पढ़ना यासीन। और मुट्ठी मिट्टी दी उठा के सरकार ने अब्दुल्ला वाला हाथी मुट्ठी भरी इंज पढ़ के सरकार ने फरमाया यासीन वल कुरआनिल हकीम इन्नका लमिनल मुरसलीन अला सिरातिम मुस्तकीम। नबी करीम सल्लल्लाहु अलैहि वसल्लम ने मुट्ठी मट्टी दी भरी उहदे ते यासीन पढ़ के दम कीता। बोलो की कीता? यासीन शरीफ पढ़ के दम कीता। या अल्लाह करा की फरमा मुट्ठी इन्हां वल सुट्टो। या अल्लाह जी मैं सामने सुट्टा सज्जे वाले बच जाएंगे, खब्बे वाले बच जाएंगे, पिछे वाले बच जाएंगे। फरमा महबूब मुट्ठी फेंकना तेरा काम है, अन्या करना तेरे रब दा काम है। तेरे मुखालिफ सोनिया सी तेरे मुखालफां दा इबरतनाक अंजाम बना देंगे। लो जी नबी करीम सल्लल्लाहु अलैहि वसल्लम दा दरवाजा खुलिया, आप यासीन पढ़दिया निकल गए ते सारे मथे ते अखियां ते हाथ रख ले। सारे बोले कहन लगे दी शान आंदा सी मैं रहमतुल लिल आलमीन, सानू अन्या करके चला गया। आवाज आई और दुनिया वाली हो काफरो मुशरको मेरे नबी दी रहमत की इतराज न करना। इद रमैता वमा रमैता इद रमैता वला किन्नल्लाह रमा। ए रमी मेरे यार दी नहीं, ये खुदा दी रमी है। ये फेंकड़ा मुस्तफा दा नहीं बल्कि फेंकड़ा खुदा दा फेंकड़ा है।
یہ دے خدا دا پیکڑا سرکاری کائنات انہاں دے وچوں نہیں گزر گئے کسی مشرک کافر نو میرا نبی نظر نہیں آیا اعلی حضرت رحمت اللہ تعالی علیہ آپ نے بڑا پیار والا انداز اپنا کے آپ نے فرمایا آج لے ان کی پناہ آج مدد مانگ سے آج لے ان کی پناہ آج مدد پھر نہ مانیں گے قیامت میں اگر مانے گیا پھر نہ مانیں گے وہ قیامت میں اگر پھر نہ مانیں گے وہ قیامت میں اگر سرکار کائنات یاسین دی تلاوت کر دیا انہاں دے وچوں نہیں گزر گئے اج کل دا بندہ مولانا کہتے جی میں توحید پرستا مینوں نبی وکھا دیو جے نبی حاضر ناظر تے وکھا دیو رب کعبہ دی قسم اٹھا کے کہنا ہے کاش کو جملہ دین لگا میں تے آکھاں گا جنہاں وچوں نہیں میرا نبی لنگ گیا انہاں نوں سرکار نظر سارے بولو نظر ہے انہاں دے وچوں دی لنگ گئے نظر تے انہاں نوں بھی نہیں سن آئے تے جدی بستر تے جنہوں لٹا کے گئے 70 بندے باہر سن کنے سارے بولو 70 بندے باہر دو اللہ نے اکھاں دیتیاں 17 نو 2 نال ضرب دے دیو 70 دونی 140 مولانا ڈیلے رب دیتے ہون نبی نظر پھر بھی نہ آئے اندر جڑا لیٹیا پیا اس 140 نے 2 اکھا نے مدینے والے دا رج رج کے دیدار کرتا پیا یہ دا مطلب 140 دی لوڑ ہی نہیں 2 ہون اللہ سلامت رکھے سب دے نین سب دے 2 اللہ سلامت رکھے تے سرکاری کائنات دی دید ہوئے تے پھر غلامہ دی عید ہو جائے اندر علی رج رج کے بیکھ دے تے باہر جیسے 70 آئی نہیں نبی نظر نہیں آیا یہ مطلب مولانا اے رولا نہ پایا کرو ہے تے وکھا دیو نبی دے ویکھن واسطے اکھ ابو بکر دی چاہی دی نبی نے ویکھن واسطے اکھ فاروق اعظم دی چاہی دی عثمان غنی تے مولا دی حیدر قرار دی اکھ چاہی دی رب کعبہ دی قسم اٹھا کے کہنا رات دا ٹائم درود پاک پڑھیا کر اور درود پاک پڑھ کے آقا کریم دی اونڈی کر کیا کر اور یا کیا کر آ میری خواہ پانچ آمن والے بھائی آ میری اوڑی اوڑی جتھے تواڈی اکھ لگ دی جا رہی ہے خواب بھی شروع ہو جائے گا پیار دینا کوئی نہ آ میری خواہ پانچ آمن والے جا بڑا رہندا تیرے دیدار دا جا بڑا رہندا تیرے دیدار کیا بات ہے جامعہ مسجد ہربنس مرادی جامعہ مسجد وچ آنے والے معراج النبی دے مین حال اللہ دے فضل و کرم دے نال باہر رونق ہاتھ دے اندر بیٹھنے والے ہو اڈی کو سرکار کائنات رو اڈی کے آکھو نہ چا بڑا رہتا تیرے دیدار سرکار انہاں دے وچوں دی گزر گئے پر میرا نبی نظر سارے بولو نظر تے سرکار باہر نکلے اکھاں پھڑ کے سارے بیٹھے نے تلواراں کلاڑیاں نیزے برچھیاں سب دی خبر نہیں ہن تسی بھی تصور رکھا گے لے کے آؤ نا جدو سرکار نکلے اپنے گھروں 70 بندے باہر دشمن باہر نے میرا نبی نکلے ہے مکہ شہری مکے چو سرکار اپنے گھر وچوں نکلے نے تے جا کدھر رہے نے ایک گلی دا موڑ مڑدا ہے کدھر جس پاسے میرے نبی دے یار ابو بکر دا دروازہ سے سرکار دے یار ابو بکر صدیق دا دروازہ ہے ادھر سرکار کائنات دھیمے دھیمے بڑے پیار
راحت دے نال بڑے ارمان دے نال ناز دے نال میرا نبی جا رہا ہے. سرکار کائنات رات دا ٹائم چلے گئے. لو جی جا کے دروازے نو سرکار دے جی ہاتھی لگایا انج لگا جویں گھر والا میزبان اگے انتظار پیا کردا ہے. آقا جانی دا ہاتھ لگیا تے دروازہ کھل گیا. اندروں میزبان یارے گار دوڑے دوڑے آ گئے. آقا انہاں راواں تو قربان ہو جاواں جنہاں راواں تو چل کے آئے ہو. سونیا صحیح نصیب مینوں آرڈر کر دے دے میں آ جاتا. اور ایتھے جملہ پیار دے نال سننا آقا جانی تسی میرے آقا ہو میں تہاڈا غلام تسی میرے نبی ہو میں تہاڈا امتی ہاں. آقا جانی مینوں آرڈر کر دے. سرکار کائنات نے فرمایا آرڈر کر کے تینوں بلا بھی سکدا تھا. قیامت تک آن والے ملنگاں نے رولا پانا ہے. ہجرت والی رات ابو بکر نبی نو آن کے علی نو چھڈ کے اپنے نال سواری تے بٹھا کے لے کے چلا گیا. میں تیرے دروازے تے آن کے دسنا چاہنا ہجرت والی رات صدیق لے کے نہیں گیا بلکہ محمد آمنہ دا لال یار نو لے کے گیا ہے. کوئی بندہ مغالطے چ نہ رہے. نبی لے کے گیا ہے ابو بکر نہیں لے کے گیا. ابو بکر میں بلا سکدا سا لیکن لوکاں نے رولا پا لینا سی. ہجرت والی رات ابو بکر آن کے سواری تے تکے نال ہی بٹھا کے لے گئے. بولو تکے نال. جی میں تمہیں تکے نال ہی سبحان اللہ کوا چھڑنا نہ بیچ جائے سمجھ لگی تے منہ نکل ہی جاتا سبحان اللہ سب باش سو جو ہو ایک ہی ہو گیا سمجھ انج تکے نال بٹھا کے مغالطے چ پی جانا سی. حضرات ابو بکر صدیق دے دروازے تے رب دا حبیب آ گیا. ہن اکھاں بند کرو یا اکھاں کھولو. جے صدیق دا دروازہ ہوئے تے آمنہ دا لال آ جائے تے جے غریباں دا دروازہ ہوئے تے رب دا حبیب آ جائے. ساڑے اجڑی دلان بسان واسطے رب دا حبیب آجے پھر مندر کیسا ہوئے گا. پھر بستی اے اجڑی جڑی ہے نا وہ آباد ہو جائے گی. اللہ تعالیٰ سب نو آباد اپنے سینے کرن دی توفیق نصیب فرمائے.